کہ دو جہانہ دے شہنشاہ دا مسیرہ لکھیا ہے توجہ کر جی مہربانی بھائی میں بہت جلدی نہ پڑھنا نبی دی شادی دا سیرہ ہے انہاں مولا حسین دی شادی دا پڑھیا میں نبی دی شادی دی پہ پڑھنا تے دو ترے دی شادی سن کے ایڈے خوش ہوئے ہو پتہ نہیں نانے دی شادی سن کے تھوڑا کہ حال ہونا بھائی پچھلے بھی ماشاءاللہ سے گڈی ہے جا جاؤ گڈی بس موٹر وے تے چڑھنی پئی اب انتظار کرنا ہی نہیں نبی دی شادی دا سیرہ دو جہانہ میں پڑھدا جانا تیزی دے نال تے تساں سندا جانا دو جہانہ دے شہنشاہ دا بھائی جان مسیرہ لکھیا ہے توجہ کرنا ودوہا جینو اللہ آکھے او چہرہ لکھیا ہے توجہ کرنا جی مہربانی بھائی مہربانی جڑے بندے سوچن پائے جو گل ہی نہیں دو جہانہ دے شہنشاہ دا بھائی مسیرہ لکھیا ہے توجہ کرنا ودوہا جینو اللہ کے بھائی اقبال دی گل وگے ٹو رہے ہیں ودوہا جینو اللہ آکھے او چہرہ لکھیا ہے توجہ کرنا اور او اللہ جیندا سربیڑا ہوئے او کیڑی شاہی دا مالک ہو سی خدا دا محبوب جیڑا ہوئے او کیڑی شاہی دا مالک ہو سی نہ ایسا شاہکار کوئی ہو جائے نہ کوئی ہونا نہ کوئی ہو سی اے آمنہ بھی دا مہراجہ تے ہاشمی گلستان دا پھولے نبی نو اپنے دیا جو آکھے او سمجھ فارغ تے اخنو بولے ہاں جی بھائی مہربانی میں تھوڑی گل وگے ڈو رہے ہیں ہاں نبی نو اپنے دیا جو آکھے او سمجھ فارغ تے اخنو بولے ہون شادی دا سیرہ پتہ نہیں کون بولے کون نہ بولے او بے مثال دلہا ازل تو پہلے دا سجیا ہو جائے ایک کلام میں کیونکہ بہت مشکل دنال تانوں اس علاقے سنا رہے میں بہت گھٹ پڑھنا ہے کلام لیکن کیونکہ ماحول بن گیا اس واسطے بے مثال دلہا بھائی جان ازل تو پہلے دا سجیا ہو جائے خدا دے کرما دی بکے لندر اور نوری پردے اچ کجیا ہو جائے ہاں بے مثال دلہا بھائی توجہ میرے پاس 2-4 منٹ مہربانی کر رہی ہے ہاں بے مثال دلہا ازل تو پہلے دا سجیا ہو جائے خدا دے کرما دی بکے لندر اور نوری پردے اچ کجیا ہو جائے اور چراغ کرنے ستارے حسین تے کہے کشار رات بچ گئی ہے خدیجہ کبرا دے گھر نو یارو برات دلہے دی ٹر پئی ہے ہاں چراغ کرنے ستارے حسین تے کہے کشار رات بچ گئی ہے خدیجہ کبرا دے گھر نو یارو بھجن برات دلہے دی ٹر پئی ہے بلکہ اننا کدے خیرت بندی ہے صدیق اکبر دے گھر نو یارو برات دلہے دی ٹر پئی ہے ہن پتہ لگدا سی کہڑا بندہ سن سکدا ہے میں جانجیاں وچ فرشتے لکھا جینو جانجیاں دا پتہ سبحان اللہ جینو پتہ نہیں اس قدر داد صدیق اکبر دے گھر ایک بات کر دیو صدیق اکبر دے گھر نو یارو برات دلہے دی ٹر پئی ہے میں جانجیاں وچ فرشتے لکھا مطمئن نہیں کیا میں بہت لمبا سفر کر کے آیا تواڈے واسطے تے جانجی گل کر رہے ہیں تواڈے چہرے نو سلام ہے جڑے مسکرا رہے ہیں میں جانجیاں وچ فرشتے لکھا ہن زبان پھدے اپنی میں جانجیاں وچ فرشتے لکھا سبحان اللہ عمر نو تکاں علی نو تکاں جی کیا بات ہے جی اب کیا بات ہے تواڈے اس علاقے دی میں ہن تک تواڈی اتنی داد ہے پتہ نہیں گل اگے چلنی تواڈی داد کتھے جاونی ہے بھائی میں جانجیاں وچ فرشتے لکھا تساں موضوع نہ دے میں پتہ کچھ اور پڑھ دے موڑے چاہوں میں جانجیاں وچ فرشتے لکھا عمر نو تکاں علی نو تکاں خدا یقینا نے چاہندا ہو سی اج نبی دی گلی نو تکاں جی مہربانی گل مکارے اقبال بھائی میں جانجیاں وچ فرشتے لکھا عمر نو ویکھا علی نو تکاں خدا یقینا نے چاہندا ہو سی ہن میں ڈردا کھلا میں 70 پڑھنی ہے اے بندے نہ بولے عبدالحکیم دا دکھ لے کے جاسا عمر نو تکاں علی نو تکاں خدا یقینا نے چاہندا ہو سی آج نبی دی گلی نو تکاں اور مہارا جبریل نپیاں ہو سی اے نبی دی شادی ہے تو سن سکنا تو ٹھیک ہے ورنہ میرا سودا خراب نہیں ہوتا پیا میں کسی اور جگہ جا کے دے لے سا روزانہ نوکریاں مہارا جبریل نپیاں ہو سی تے سیرا داؤد گایا ہو سی یہ تو کیا بات ہے جناب مہارا جبریل نپیاں ہو سی تے سیرا داؤد گایا ہو سی نبی دا سج کے نکلنا جگ وچ مڑکابا ہی وجدے چایا کیا بات ہے سبحان اللہ بھائی مہربانی میں پڑھ دینا جناب ہاں
صدیق اکبر دے گھر نو یارو بھائی برات دلہے دے ٹر پئیے میں جانجیاں وچ فرشتے لکھا عمر نو ویکھا علی نو تکا توجہ ہٹاونی نہیں میں نہ ضائع نہیں کرنی عمر نو ویکھا علی نو تکا خدا یقینا نے چاندہ ہو سی اج نبی دی گلی نو تکا اور مہارا جبریل نبیاں ہو سن سیرا داؤد گایا ہو سی نبی دا سج کے نکلنا جگ وچ مڑ کعبہ ہی وجدے آیا ہو سی ہاں عاشقاں دا جو شہنشاہ بلال دستار بدی ہوئی عشق ایک پتہ کھڑکن نہیں دیندہ سینے تے کوئی شاہ رڑکن نہیں دیندہ کہ عشق کرنا ہے تے جام جام کے کارے کون داتا ہے پر پھڑکن نہیں دیندہ ہاں عمر نو ایکھا علی نو تکا خدا یقینہ نے چاندہ ہو سی آج نبی دی گلی نو تکا مہارا جبریل نبیاں ہو سن سیرا داؤد گایا ہو سی نبی دا سج کے نکلنا جگ وچ مڑ کعبہ ہی وجدے آیا ہو سی اور صدیق اکبر دی پیاری دختر تے نیک اختر بڑی صدیقہ کون تو گاندی گال آ گئی عثمان بھائی خصوصی توڑی توجہ دعا تسی دے رہے دلو تے لاؤ سماعت کرو صدیق اکبر دی پیاری دختر تے نیک اختر بڑی صدیقہ نکاح پڑھنا تے شادی کرنا اے سارے نبیان دا ہے طریقہ صدیق اکبر دی پیاری دختر جی ہاں عجیب حوران دے جھرمٹ اندر بھجن جناب عائشہ صدیقہ حسین اعلان عرشاں تے ہو رہے حسین اے نبی دی رفیقہ حسین زور تو اتھلا بھی جیتے بندے بولے نہیں یہ کلام اچ پاور نو اقبال بھئی کلام اچ چاسی ہے یہ بندے اپنے آپ بول رہے ہیں ہاں عجیب حوران دے جھرمٹ اندر جناب عائشہ صدیقہ حسین اعلان عرشاں تے ہو رہے حسین اے نبی دی رفیقہ حسین ہون پتہ لگ جاؤنا کہیں دا کیدہ میرے نہ رل ہے صدیق سجدے چ گریا ہو سی جی مہربانی صدیق سجدے چ گریا ہو سی جو مصطفیٰ میرے ویڑے آؤئے اس کبٹی ہور رقابت مدراز بھائی مکینہ کرا صدیق نبی دی شادی کا سہرہ ہے صدیق سجدے چ گریا ہو سی بھائی جن اگلی صدر توانو دے رہا ذوق مجمع دا دوسرا ویکھنا یا بندہ گنگو سی جا نہیں پیا بول سکتا یا نبی دی شادی دا بدنے خوش نہیں پیا ہوندا صدیق سجدے چ گریا ہو سی جو مصطفیٰ میرے ویڑے آؤئے میں بوسے دینا جنان دے راتے او دل ربا میرے ویڑے آؤئے ہاں جی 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 کیا بات ہے صدیق سجدے چ گریا ہو سی جو مصطفیٰ میرے بابا جی مہربانی جو مصطفیٰ میرے ویڑے آؤئے اللہ دی قسم اگلی ستر اس تو ہی وڈی یہ کائنات بول دی اگلے سال تک بول تیری داد پوری نہیں ہوندی صدیق خوش ہو کے دستہ ہو سی جو گھر ہے وکھرا آباد میرا صدیق خوش ہو کے دستہ ہو سی جو گھر ہے وکھرا آباد میرا میں ہور اللہ تو کیے لینا جو مصطفیٰ ہے دماد میرا جی کیا بات ہے بھائی مہربانی صدیق خوش ہو کے دستہ ہو سی جو گھر ہے وکھرا آباد میرا میں ہور اللہ تو کیے لینا جو مصطفیٰ ہے دماد میرا اور نبی دی جنج گھر صدیق دے وچ ڈک دی دا اج نظارہ وکھرا نہیں یہ بندے جڑے نہیں بول رہے شاید تسا جنج ویکھی کر دی جی مہربانی تھوڑی کیا بات ہے میں تھوڑی توجہ ویکھ کے گل چھیڑی ہے ورنہ میں ہر جگہ تے نہیں پڑھدا صدیق سجدے چ گریا ہو سی جو مصطفیٰ میرے ویڑے آؤئے میں بوسے دینا جنان دے راتے او دل ربا میرے ویڑے صدیق خوش ہو کے دستہ ہو سی جو گھر ہے وکھرا آباد میرا میں ہور اللہ تو کیے لینا کہ مصطفیٰ ہے دماد میرا ہاں مصطفیٰ ہے دماد میرا مصطفیٰ ہے دماد میرا جی مہربانی نبی دی جنج گھر صدیق دے وچ دکھ دی دا اج نظارہ وکھرا ہے ملائکہ عرشاں تے رشک کیتا جو منظر اج کچھ پیارا صدیق دے گھر دکھ دی دا جنج دا نظارہ وکھرا ہے ملائکہ عرشاں تے رشک کیتا جو منظر اج کچھ پیارا وکھرا ہے عاشقاں دا جو شہنشاہ ہے بلال دستار بدھی ہوئیے غلام دا اج عروج ویکھو مہار گھوڑے دی پھٹی ہے بس ٹھیک ہے میں راضی اللہ دی قسم میں عبدالحکیم دا توڑے راضی جیسا ہن ایک بندہ ہی نہ بولو میں تاوی راضی پہ جانا بلال دی گل آئیے تے کون بلال جڑا راہ خدا وچ خرچ کرے ایک کڑک دا سٹا کم آ گئے بلال نبی دے گھر دے وچ نبی بلال نبی دے عشق دے وچ گھر کیتا ہے پھٹا کم آ گئے ہاتھ تلے تے کان اوتے
نبی دا حسن و جمال اتے میں عشق تیری ادا تو صدقے کہ کعبہ تلے بلال عاشقانہ جو شہنشاہ ہے بلال دستار بدھی ہوئیے غلام دا آج عروج ویکھو مہار گھوڑے دی بس خدا دیتی نوکری سارا سیرا چھاڑ دیتا ہے آخر تے اپیڑ آیا تے ہون چند بندے نال گالے سارے نال نہیں کرنی غلام دا آج عروج ویکھو مہار گھوڑے دی حدی ہوئیے صدیق اکبر دی پیاری دختر تے نیک اختر بڑی سلیقہ نکاح پڑھنا تے شادی کرنا ہے سارے نبیاں دا ہے طریقہ ہن ہر بندہ نہ بولے جڑا دھیاں لا بیٹھا ہے او میرے نال بولے میں بھی دھیاں لا تساں بھی دھیاں لے ہر بندے دھی دی قدر دا پتہ ہی نہیں جے نو پتہ ہے او بندہ بولے سی نہ کوئی دھیاں نو بوجھ سمجھے مہربانی بھائی تھوڑی مہربانی جڑے نہیں بولے تھوڑی مہربانی اگلی گل تے پتہ نہیں تھوڑے نال کے بننا نہ کوئی دھیاں نو بوجھ سمجھے بھائیاں نے رب دی رحمت دا ہے بہانہ ہنجو انجا نہیں آ گئی اب پھڑکے تا لکھ پھڑکے پئی دل پھڑکے نہ ہنج نہیں آندی مرد جگر پھڑکدا تے ہنج آندی ہے دی تے ذکر سنے تواڈی ہنج آئیے اللہ تواڈی دیاں تساں جڑے دیاں لے بیٹھے ہو دیاں دی رحمتاں دی وجہ تو اللہ فرمایا نا پوتر دینا تے پوتر نو آنا جا دنیا تے میں تو اپنے ماں پیو دی مدد کر تے دی نو آنا جا دنیا تے میں تیرے ماں پیو دی مدد کرے کوئی دیاں نو بوجھ سمجھے اے رب دی رحمت دا ہے بہانہ نبی دی شادی تے پڑھیا ہو سی یقیناً پورا نے اے ترانہ خدایا سونے ہن کمی ہم دے پیندا لاگ لاون واسطے خدایا سونے نبی دی شادی دا کمی بن کے میں لاگ منگنا غریب ماں پیو دی دیاں دے لئی میں نیک مولا سہاگ نبی دی شادی دا کمی بن کے میں لاگ منگنا غریب ماں پیو دی دیاں دے لئی میں نیک مولا سہاگ منگنا کیوں کہ کہیں دی دھی کو جہیز کوئی نہیں کسی دیکھ رہے ہو معاشرے دے حالات کہیں دی دھی کو جہیز کوئی نہیں بجن کسے نو غربت ہے مار کتیا غریب دیاں دا کے بنے گا جے تو بھی مولا وسار بہت مشکل نال پڑھنے اللہ دی قسم ہے غریب دیاں دا کی بنے گا جے تو بھی مولا وسار گتیا ہوں تو سنجھڑے بولے ہو بھی جڑے نہیں بولے ہو سارے دعا منگے آخری ستر آ گئی خدیجہ کبرا دا صدقہ مولا کسے دی دیاں نو دکھ نہ دیویں عائشہ صدیقہ دا صدقہ مولا کسے دی دیاں نو دکھ نہ دیویں سارے اقوامین صدیق اکبر دا صدقہ مولا خدیجہ کبرا دا صدقہ مولا کسے دی دیاں نو دکھ نہ دیویں جے دیاں مولا کسے نو دیویں تے مڑ نصیباں دی بھوک نہ دیویں سانے آتے ہو جان دیاں کو ڈر نہیں لگتا دیاں دے نصیباں تو ڈر لگتا ہے خدیجہ کبرا دا صدقہ مولا کسے دی مہربانی کسے دی دیاں نو بھوک نہ دیویں جے دیاں مولا کسے نو دیویں تے مڑ نصیباں دی بھوک نہ دیویں اللہ میری نوکری تواڈی حاضری اپنی بارگاہ قبول فرما